السلام علیکم، میں ہوں آپ کا اپنا فیصل رامے۔ آپ دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل چینل کو، اور عوام کے لیے ایک بہت بڑی خوشخبری، ایک بہت خوبصورت گفٹ سجاد جانی صاحب کی طرف سے ہمارے شو میں جو شمولیت اختیار کر رہے ہیں نئے آنے والے شیخ قاسم صاحب ہمارے ساتھ موجود ہیں، اور سجاد جانی صاحب نے کہا ہے کہ ہماری ٹیم کے ساتھ ملاقات کر لیں اور ہمارے ساتھ رل مل جائیں۔ تو میری طرف سے یہ پاس ہے، میرے بھائی ہیں، میں ان کا فین ہوں، میں ان کے ڈرامے وغیرہ دیکھتا تھا۔ ڈرامے کیہڑے؟ جو انٹرویو کرتے تھے۔ اوئے، پروگرام ہوسٹ کرتا تھا۔ ہاں، میں وہ دیکھتا تھا بڑے شوق سے۔ میں کوشش کرتا تھا کہ میں ان کے ساتھ ملاقات کروں، ملوں، اور جب ان کے ساتھ ملاقات ہوئی، دل میرا گارڈن گارڈن ہو گیا۔ میں بہت خوش ہوا ہوں ان کو دیکھ کے، اور زیادہ خوشی کی بات یہ میرے لیے ہوئی کہ یہ ہماری ٹیم میں آ گئے اور ہماری ٹیم ایک مضبوط ٹیم بن گئی۔ سجاد جانی صاحب نے کہا کہ ان کے ساتھ آپ ملاقات کریں، اور میری بھی ان کے ساتھ ملاقات ہے۔ میری طرف سے یہ پاس ہے۔ کی گل؟ اوہ اندر نیں، جیل چ نیں، وی ملاقات کریں، کی کریے اسیں ہن؟ اک منٹ ٹھہر تے جا۔ یار، پہلے السلام علیکم کرنا تھا، السلام علیکم۔ ٹھہر، اک منٹ، میں کراؤندے آ بھائی تیرا۔ میں جدوں کہوں گا اودوں کرنا۔ شیخ صاحب تہاڈا سارا کجھ کراؤن گے، لیکن تسیں جیہڑی گل کہی وی ایہناں دے آؤن نال ٹیم ساڈی مضبوط ہو گئی، یعنی کہ سونی بھائی دے ہون نال یا ایہدے ہون نال یا میرے ہون نال یا تہاڈے ہون نال ٹیم مضبوط نہیں سی؟ نہیں، نہیں، مزید، اپنی ٹیم دا مورال آپ نہیں خراب کردا۔ ایہہ ایز اے ایلفی آئے نیں ساڈی ٹیم چ۔ ایز اے سمدھ آئے نیں۔ جانی صاحب کی طرف سے یہ گفٹ ہے ہماری ٹیم کے لیے بھی اور آپ کے لیے بھی، کامیڈی میں اضافہ ہوگا۔ نہیں، لگ وی رہیا گفٹ پیک، جداں دی اوہناں شرٹ پائی اے نا، اللہ معافی دے، ویکھ توں توبہ، کی لکی رانی چوں دوڑے آئے نوں سدھے آ گئے، ماشاءاللہ۔ نہیں، نہیں، یہ میں نے دکان سے لی ہے۔ دکان توں لئی آ۔ تیرا کیسا نرالاں ورگا منہ، اللہ معافی دے، تیرا منہ گھٹیا کاہتوں آ؟ شیخ صاحب، کھل کے بولنا وا۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تھوڑا پچھے ہو کے توں وی بولنا وا، لائٹ جیہڑی مردی اے۔ تیری لائٹ تے پے وی جائے، کیہڑا نور الدین چراغی بن جانا توں۔ میری طرف سے یہ پاس ہے، میں ان کو ویلکم کروں گا اور آپ کو بہت زیادہ فائدہ ہوگا ہماری ٹیم میں آنے کا۔ اچھا، وہی تو مجھے بتائیں، مجھے فائدے مجھے بتائیں، مجھے کیا کیا فائدے ملیں گے یہاں؟ تسیں تے اینج جیویں گرم آلو منہ چ پایا وا وی۔ اچھا، مجھے یہ تو بتائیں، مجھے فائدہ کیا ہے؟ اچھی سیلری ملے گی آپ کو۔ اچھا۔ اور دوسرے نمبر پہ میں آپ کا فین ہوں۔ ہاں۔ گاڑی میں اپنی طرف سے آپ کو گفٹ کروں گا۔ آپ مجھے دیں گے گاڑی؟ صبر۔ پر فیصل، جیہڑی تہاڈے کول موٹر سائیکل آ نا، اوہدی ٹینکی اینج ڈھلدی اے تے سیٹ اینج ڈھلدی اے۔ تسیں بیٹھے ایداں لگدا سی کہ بونا بندہ گڈی چلاؤن ڈیا وا۔ کونڈو جیہے لگدے اینج بہہ کے تسیں۔ تے اوہنوں کار کتھوں لے کے دینی وچارے غریب؟ میں آپ کو بتا رہا ہوں کہ تہاڈے اپنے چھوٹی گاڑی کی بات کر رہے ہوں گے، وہ ڈنکی۔ ایہہ چکڑ مین جیہڑا پچھلا، اوہ لاہ کے اوہنوں وٹھاں چک چک کے گھروں باہر سٹدے آ، تے ایہنے تہانوں گڈی کتھوں لے دینی؟ اچھا، وہ یہ کرتا ہے؟ ہاں جی، مرگاڈ چ دانے پا کے اینج کر کے چھان کے دانے سٹدا وا۔ یہ بھی کام کرتے ہیں؟ اتنے کام کیسے کر لیتے ہیں آپ؟ بکواس کردے پئے نیں۔ سجاد صاحب کہندے سی ایہناں نوں لے کے آنا ٹیم دے وچ۔ لیکن میری سنو گل۔ تسیں دڑان ڈئے ہو۔ سچ دی بنیاد تے لے کے آنا۔ سچ دی بنیاد تے ہی لے کے آ رہے آں۔ سچ سچ گلاں کرنیاں نا۔ چیک تے کر، ایدھر والی سائیڈ توں اللہ معافی دے آسٹریلیا لگن ڈیا، اودھروں لنڈے دا لگن ڈیا، پھپھو دی رضائی پا کے آ گیا، اللہ معافی دے۔ نہیں، یہ میں نے نا ادھر سے لیا، باہر سے جہاں پہ آتی ہے نا چیزیں باہر والی۔ اچھا جی، اچھا۔ امپورٹڈ مال جہاں پہ آتا ہے۔ جداں دی تیری شرٹ وا نا، ایداں دی پہلی رات دی دلہن نوں رضائی ملدی ہوندی اے۔ ہیں؟ بالکل ایسی۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، وہ تو ایسی ملتی ہے۔ نہیں، نہیں، ایسے نہیں۔ اچھا، مجھے بتائیں کہ ٹائمنگ کیا ہے، میں کس ٹائم آنا ہے، کس ٹائم جانا ہے؟ یار، ٹائم کول کلا۔ او یار، لائٹ مرن ڈئی اے پچھوں۔ چل اٹھ، چل جا، چل جا، توں لائٹ مرن ڈئی اے۔ میں ہن چلیا واں تے بعد دے وچ استاد جی نوں تسیں کہنا۔ نہیں، نہیں، بیٹھو یار۔ وی لائٹ ایدھروں کیہڑی پین ڈئی؟ اوئے مہمان، مہمان۔ یار، میں جس سوال کا جواب دے رہا ہوں۔ سوال کا جواب یہ ہے کہ آپ 12 بجے آنا ہے آپ نے۔ ہاں، ٹھیک ہے۔ اور شام 10 بجے تک آپ نے رہنا ہے۔ وہ شام نہیں ہوتی، وہ رات ہوتی ہے۔ رات 10 بجے تک۔ اور کوشش کرنی ہے کہ دفتر آئیں تو ان ڈالنی ہے اور جائیں تو آؤٹ ڈالنی ہے۔ اچھا، میں نے آپ لوگوں سے نا کچھ سیکھنا ہے، مجھے نا جگتیں نہیں آتی، تو آپ لوگ مجھے جگتیں سکھائیں گے نا؟ میں تینوں دسنا نا، بڑا تہاڈا مدری خسری ورگا منہ آ، آہ جگت وا۔ مدری یعنی کہ چھوٹی ہوتی ہے۔ اچھا، وہ والی خسری ہوتی ہے، وہ کہاں ملتی ہے؟ آ بیٹھی نال۔ اوئے، آہ جگت دا نا بیڑا نہ غرق کر دیا کرو استاد جی۔ کون آ بھائی؟ شیخ قاسم صاحب نیں، ساڈی ٹیم دے وچ آئے نیں، سجاد جانی۔ اچھا، تسیں اس توں پہلوں بھائی کی کردے رہے او؟ میں نا ڈائریکٹر، پروڈیوسر ہوتا تھا پہلے۔ کتھے؟ چینلز میں کام کرتا تھا۔ یار، ایہناں تے ایہہ ہلے صرف اینا دسیا وا، جے تے پوری لائف the پچھ لیا تے فیر تے بھائی آپاں بہہ کے دس دیں۔ تیرا ویسپے دے پائیدان ورگا منہ آ۔ بندہ کہنا تے جے نک تیرا کیسا، اللہ معافی دے، کھبے مڑ جاؤ، کیسے دے نین نکھے تیرے، اینج لگدا وی تینوں کسے نے ایتھوں پھڑیا۔ میں نے ویسپا کبھی دیکھا نہیں ہے، وہ اب کہاں پہ ہوتے ہیں؟ ملتے ہی نہیں ہیں۔ آؤنے بند ہو گئے آ۔ جس ٹائم پہ کہتے ہیں، اسی ٹائم پہ شوٹ ہوتا ہے نا؟ ہاں، ٹائم کی یہاں پہ بہت زیادہ پابندی ہے ہمارے۔ ہاں، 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 بہت زیادہ۔ ٹھیک ہے، یہ جیسے آج 9 بجے شوٹ ہونا تھا شروع، تو شام 7 بج گئے ہیں۔ ہاں جی، ایسے ہی ٹائم سے ہم کرتے کام کوئی۔ نہیں، نہیں، وہ کبھی کبھار ہو جاتا ہے، زیادہ تر ایسا نہیں ہوتا۔ کبھی کبھار کیوں جھوٹ بولن ڈئے او تسی؟ کدن جدوں تہانوں کہیا تسی ٹائم تے شوٹ تے پہنچے او؟ یار، کبھی کبھار ٹائم پہ شوٹ ہو جاتا ہے، نہیں تو ادروائز لیٹ ہی ہوتا ہے۔ ہاں جی۔ نہیں، نہیں، لیٹ نہیں ہوتا، ٹائم پہ ہوتا ہے۔ آپ کو فیسلٹی ملے گی نا، ہاں، ہاں، ہاں۔ گاڑی ملے گی آپ کو، گاڑی بھی دیں گے ہم انشاءاللہ۔ وہ والی؟ نہیں، نہیں، وہ ایسے والی؟ نہیں، ایسے والی۔ اچھا، ایسے والی۔ ٹھیک ہے۔ تہانوں سٹیئرنگ لے دیاں گے، گڈی آپ پوا لیو، کم شم کر کے، صحیح نہیں؟ محنت کرو۔ یہ بھی اچھا وہ، ہاں۔ گاڑی ملے گی آپ کو۔ چھٹی کس کس دن ہوتی ہے؟ چھٹی؟ چھٹی۔ جمعے والے دن ہمیں چھٹی ہوتی ہے۔ جمعے والے دن پکی چھٹی۔ نیڑے کوئی رشتے دار ہے؟ نہیں، نہیں۔ مارے گا کیہنوں توں؟ چھٹی تے ملنی نہیں۔ واہ بھئی واہ، توں بہانے کردا ایں ایہدا مطلب؟ او نہیں بھائی، ساریاں دی گل کرن ڈیا۔ ایہنے اپنی ادھی نسل مکا تی چھٹیاں کر کے۔ اس بندے دا نا اک واری دوست فوت ہو گیا، دریا تے جا کے کہندا جی دعا کرو۔ 3 گھنٹے لگ گئے بس، سارے گھراں گھراں چلے گئے، اوہدا حساب وی ہو گیا، جیہڑا فوت ہویا سی اوتھے ای اے کرن ڈیا سی۔ میں پھر بھی دعا او بس۔ کر کے گھر گیا تھا۔ خدا دا ناں ای کر دے، ایتھے وی کتے دعا ای آ تیرے لئی۔ یار، آہ کون کی لیاندا وا؟ ٹریناں لنگھاؤن والی ڈیوٹی کردا، اے کری جائیں بس۔ یار، بھائی نے کہیا وا کہ مٹھے توں فرید کولوں پاس کرا لا وا توں۔ اچھا جی۔ ٹھیک ہے نا، مینوں نہیں کوئی اعتراض، میرے ولوں بھائی ایہہ پاس ہے۔ ایک چیز مجھے بتا، آپ لوگوں کا آفس میں چائے شائے، کھانا پینا ملتا ہے نا فری میں؟ لے، نہیں۔ تسی آنا ہے، نہیں، کھانا فری ہے۔ نہیں، نہیں، تسی آنا ہے تے کھا کے آنا ہے۔ اچھا۔ کھانا ہے تے جا کے کھانا ہے۔ بیچ میں نہیں کچھ کھا سکتے؟ بیچ میں تسی جو اگر تہاڈی جیب چ ہیگا، تسی بیچ میں تن چار واری کھا سکدے۔ اچھا، چنے شنے کوئی ہے؟ نہیں، نہیں، قاسم بھائی۔ وغیرہ ملے گا یار، کھانا تے ملدا یار۔ کھانے توں کیہڑے ناں؟ قاسم صاحب، 2020 ہو گئی ہے کامیڈی پاکستان دی۔ اچھا۔ جس حساب نال اسی کم شروع کیتا یا ویکھنے لوکاں دا، ماشاءاللہ ساڈے نال وی اچھا کم کرن والے لوک۔ اوہو۔ لیکن بھائی تسی تے ماشاءاللہ ٹیسٹ کامیڈی کر دینی اے، 5 دن دی کامیڈی۔ جدوں تسی گل کرنی اے تاں منہ انج ہوندا جیویں بیر ہوندا۔ تے لے دس۔ ایہنے صلح دے دوران گال کڈھ تی۔ اوہ کہندے، "یار، صلح دے دوران کیوں گال کڈھی؟" کہندا، "نہیں، پہلے دی کڈھی سی، نکلی ہن آ۔" آپ نے تو میری تہاڈی سائیڈ۔ سائیڈ پہ ہونا تھا نا۔ میں آپ کو بتاتا ہوں، آپ کو کھانا فری ملے گا یہاں پہ۔ دو ٹائم جب دل چاہے آپ کھا سکتے ہیں۔ نیچے ہوٹل لگا ہے، آپ نے صرف کہنا ہے کہ جانی صاحب کے آفس کھانا بھیج دیں، کھانا آئے گا۔ چائے، ہاں، چائے۔ جتنی مرضی پئیں۔ ان لمیٹڈ۔ ان لمیٹڈ ہے۔ اور دوسرے نمبر پہ آفس وغیرہ وہ ماشاءاللہ صاف ستھرا ہے ہمارا۔ اچھا۔ آپ نے وہاں پہ آ کے ریکارڈنگ کرنی ہے اور جو ہم یعنی کہ شیڈول بنائیں گے، یہ شیڈول بناتے ہیں دونوں۔ ایہہ اپنے بچیاں نوں سامنے بٹھا کے نصیحت کرن ڈیا، بچے 4-4 سال دے سیگے۔ ایہنے کہیا، "بیٹے، سدھے جانا" تے ایداں کیتا وا، بچے کم تے لگ گئے، 40-40 ہزار تنخواہ لگ گئی، اوتھے کہندے وی سدھے آؤنا۔ ہاں۔ اچھا، وہ آئے تھے کہ نہیں آئے تھے؟ ہاں، بس، لے، لے، لے۔ بھائی، فیر ہن مینوں اک سوال کر لین دے۔ کر لو، کر لو۔ کر لے یار، فیر توں کر۔ قاسم صاحب، آپ نے سب سے پہلے کہاں پہ کام کیا اور کیا آپ کی کرائٹیریا، پورٹ فولیو کیا ہے آپ کا؟ اچھا، ہاں، thank you یہ سوال کرنے کا، بہت اچھا آپ نے سوال کیا۔ اگلا سوال کریں۔ اوہدا جواب تے دیو کہ بیک گراؤنڈ کی ہے۔ ہاں، اچھا، اچھا، آپ کو پتہ ہے، میرے اندر ٹیلنٹ صرف یہ نہیں ہے، بہت زیادہ ہے، ٹھیک ہے۔ آپ کو پتہ ہے، کیمرہ بھی آتا ہے چلانا، آپ کو پتہ ہے، مجھے کیمرہ بھی آتا ہے چلانا، مجھے ایڈیٹنگ بھی آتی ہے۔ او وڈی برکی نہ پایا کر، پھسی برکی تے کڈھ لے۔ نہیں، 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 برکی نہیں ہے، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ گرم گرم ددھ نہ پیا کر، تیرا نقصان ہون ڈیا۔ نالے توں حقہ پینا، نال ایہہ منہ ہو گیا تیرا۔ یار۔ نہیں، نہیں، میں نے حقے اب چھوڑ دیے ہیں، اب نہیں پیتا۔ اوہ ہے اس طرح دی ہیگی۔ یار ہے، دیکھو فیصل بھائی، ساڈیاں ہمدردیاں تہاڈے نال آ، موسٹ welcome. Thank you. تسی ساڈی ٹیم چ آ گئے او، ٹیم چ آؤ، تہانوں ہر طرح دی فیسلٹی لے کے دیواں گے، رچا ہوئے گا، تہاڈے نال ہس کے چلاں گے، آپاں رل کے کم کراں گے، اس ٹیم نوں اگے لے کے جاواں گے، لوکاں نوں انٹرٹین کراں گے۔ انشاءاللہ۔ لیکن جیہڑا کھجاؤ آ نا، ہاں۔ سدھی سدھی گل کرو، سدھا سدھا جواب لو، پیار کرو۔ یہ ٹھیک ہے، میں آپ لوگوں سے سوال کچھ کر لوں گا، کوئی مسئلہ نہ ہو آپ لوگوں کو۔ کریں، کریں۔ کریں، کریں، موسٹ welcome. اوئے پچھاں ہو کے بہہ ہاں توں۔ کریں ہاں جی۔ مینوں پرے چھڈیا ہوئے کتے، تینوں لائٹ دی فکر پئی آ۔ توں کوڈی the rate ویکھن ڈیا وی گانہہ ہو کے توں ویکھن ڈیا۔ تے توں مطلب پچھے کر کے کی چیز ونڈنی یار، ایک مجھے بتاؤ، میرا ویلکم ہو رہا ہے، ان کے آپس میں کیا ہو رہا ہے، کیا مسئلہ ہے ان دونوں کا؟ کوئی مہمان ہیگا تہاڈے کول یار، کوئی مہمان ہے، بھائی نے پتہ کنا فورس کیتا ہے کہ ایہناں نوں منانا ہیگا، اوہ نواں مہمان آیا ساڈی ٹیم دے وچ، نواں ممبر۔ یار، تسی تے دیکھو نا، مطلب لائٹ ایدھروں پین ڈئی آ، میں اینا کو اگے ہویا، لائٹ پے گئی آ۔ میں ادھر فیصل آباد پہلی دفعہ آیا ہوں، مجھے کہیں آپ لوگوں نے سیر نہیں کرائی، کوئی انٹرسٹنگ، کوئی اچھی جگہ تو دکھائیں نا مجھے۔ پہلی دفعہ آیا نا؟ ہاں۔ ایہہ ہن جے کیتا نا ایداں، تے آخری دفعہ ہونا۔ نہیں، تینوں سیر کاہتوں کرائیے؟ مطلب انعام والا ویہڑا توں؟ سیر کاہتوں کرائی اے؟ دل دا مریض آ توں، سیر کاہتوں کراؤنی اے؟ ڈاکٹر نے جواب دے دتا تینوں؟ نہیں، کوئی تو اسپیشل جگہ ہوگی یہاں پہ۔ اسپیشل جگہ یعنی کہ ہے، ادھر گمٹی چونک ہے اور گھنٹہ گھر ہے اسپیشل، باغ جناح ہے یہاں پہ۔ تینوں اسپیشل او یار، پچھاں ہو کے تے بہہ۔ او میری ویسے مینوں اک ٹنگ دے، فوٹو لا دے میری۔ نہیں، میں لاش ویکھن ڈیا میں نہر چ پیا۔ او لاش نوں وی ودھ وا۔ لیکن لاک ڈاؤن ہے نا، لاک ڈاؤن کی وجہ سے نہیں۔ اچھا، میں آپ کو بتاتا چلوں، یہ مٹھا پوریا، یہ کامیڈین کنگ ہے ہمارا۔ او نہیں، نہیں، آپ معافی دے دیو، کامیڈین کنگ تسی ہو۔ یعنی یہ بھی کامیڈی کرنے کی کوشش کرتے ہیں، یہ بھی کوشش کرتے ہیں، آپ بھی کوشش کرتے ہیں۔ میں تو ایک اسٹوڈنٹ ہوں ادنیٰ سا، یعنی کہ میں کوشش کرتا رہتا ہوں کہ اسی کوشش کرنے، توں تے وکھیاں تڑائی جان ڈیا دنیا۔ نہیں، وکھیاں یار، ماشاءاللہ، بھائی سجاد اوہناں دے فین آں۔ تینوں پتا۔ اسی وی امپریس۔ کیا ہوتا ہے؟ وکھیاں ہوتی ہیں جو پردے نہیں لیاندے۔ ہاں، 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 وکھیاں۔ آہ جیہڑا بازاروں، اوہناں دے وچوں جیہڑا کپڑا بن جاندا، اوہناں نوں وکھیاں کہندے۔ اچھا، اس کو وکھی۔ توں گانا نہیں کدے سنیا؟ رکھاں بال کے بنیرے اتے وکھیاں۔ ہاں، ہاں، ہاں۔ وکھیاں لڑ گئیاں، وہ والا گانا۔ اچھا، تسی سوال کرو یار، مکا۔ سوال کرن گے، تھوڑا پچھے ہو کے۔ اچھا، نہیں، اچھا۔ پچھے کتھے ہوئے ہو یار؟ کیہڑی لائٹ تینوں وجن ڈئی آ؟ ادھر سیرا بندی ہون ڈئی آ بئی توں 2 منٹ کھلو نہیں سکدا۔ تیری اکھ دا آپریشن ہون ڈیا بئی تیرے پوری لائٹ پینی چاہیدی، بئی تیرا لینس پین ڈیا تیرا۔ یار، مجھے سوال یاد آ گیا۔ میں نے آپ سے یہ سوال کیا تھا کہ نا، آپ اس کے علاوہ کیا کیا کام کرتے ہیں؟ میں جی ڈینگاں تے میں رات وی لا لینا، ڈینگ تے ہوزری دا وی میں کم جاننا واں۔ اس توں علاوہ سینٹری دا، گیٹ گرلاں دا کم جاننا۔ اسپیشلی میرا کم تویت دھاگے دا وا۔ زبردست، زبردست۔ ڈینگ کا پتہ ہے، وہ سات گھر ڈینگ بھی چھوڑ دیتی ہے۔ نہیں، اس کا مطلب ہے ٹیلنٹ ہے اس میں۔ ہاں، بہت ٹیلنٹ، بہت۔ اچھا۔ He is very talented man. آپ اس کے علاوہ کیا کیا کام کرتے ہیں؟ اللہ تیری زندگی کرے۔ لائٹ بند کردا جی اگلے دی، بس ایہہ کم کردا اے۔ میں دسدا جی، پہلی گل تے ایہہ وا، جیہڑا تسی مینوں سوال کیتا وا، اوہ میں شکر الحمدللہ کر کے تہانوں جواب دیاں گا۔ مینوں بڑی خوشی ہے کہ تسی سدھا ہی کر لیا میرے نال جواب، تسی کسے پاسے آئے ہی نہیں۔ اچھا، کہاں آنا تھا؟ دوبارہ کیہڑا سوال سی بھلا؟ میں نے سوال یہ کرنا، آپ اس کے علاوہ اور کیا کیا کام کرتے ہیں؟ میں جی آنڈا بہت سوہنا ابال لینا۔ اچھا۔ چاہ ایسی سوہنی ذات دی گرم کر لینا، تہاڈی سوچ آ، اتوں چھت تے میں کھلوتا واں، تھلوں پتا نہ کہ میں تھک بڑا سوہنا سٹ لینا واں، مکی مار کے اس قسم دی اکھ سجاؤنا واں، ایداں دیکھو گے سارے پاسے رونق لگ جائے گی چہرے تے۔ آفس کے یعنی باقی کام آفس بوائے والے آپ کرتے ہیں؟ ایہہ کم آفس بوائے کردے ہوندے آ؟ چائے والا اور وہ۔ او یتیم رگیلے، تینوں کداں دا میں جواب آ؟ انڈا چائے کی بات کی ہے نا، تو مجھے لگا شاید آفس بوائے۔ اک منٹ، میں ربڑ دا گلا وا یار۔ یار، اوہی کردے، آفس بوائے ہی کردے آ کم آنڈے اونڈے۔ توں کہہ، توں ماشاءاللہ نواباں طرح آنا مٹھے۔ نہیں، تیرے ہک تے چین کپی لگی اے بئی جیہڑا تینوں ایں کر کے کوئی گل کرے تے فیر ایں کر کے سٹنا گل۔ یہ ہو سکتا ہے لگی ہو، ہاں۔ توں پلاسٹک دا اوہ باندر تاں نہیں جیہڑا کار چ رکھیا ہوندا، انج کر، ایں کردا، توں وی کری جان ڈیا۔ ہاں، میں چھوٹے ہوتے بڑا کھیلتا تھا اس سے، مجھے یاد آ گیا۔ اچھا، مجھے پتا۔ تیرے توں ریڑھا لنگھ جائے، کتوں تیرے تے اٹ وج جاوے، تیرے کتے۔ او ٹرالی تھلے آویں، تینوں میں چپریاں چپریاں کر کے لاہواں اوئے کتے۔ اچھا، آپ دونوں ہی باتیں کرتے ہیں، آپ کیوں نہیں کچھ کہتے؟ میں ایہناں دی ہی سن رہیا بھاجی۔ نہیں، نہیں، اچھا۔ مینوں تسی قبول ہو۔ ہاں۔ قبول ہو، قبول ہو، قبول ہو۔ اوئے، ایداں حرام، ایداں نہیں، ایہہ کم گناہ وا۔ کیہڑا؟ او لائٹ بند کرنا وی گناہ وا۔ یار، لائٹ کیہڑی گناہ وا؟ پچھے ہو کے، پچھے ہو۔ ایکسرے کراؤن ڈیا توں یار، وی تیرے لائٹ گناہ، وی تیرے اللہ ہٹا کے کھلن ڈے۔ پچھے ہو کے تھوڑا جیہا بیٹھو، پچھے ہو کے رہنا۔ اوہ لائٹ یار رکدی آ اوہدی۔ پتہ کیا بات، میں آپ کو بتاتا ہوں، میں آپ کو بتاتا ہوں۔ اچھا یار، ہن توں باندر کلے دا میچ ویکھن ڈیا واں بئی توں اگاں ہو کے ویکھنا۔ یار، باندر تے ہے ہی آلریڈی۔ یار، پتہ کی گل آ؟ باندر آپ نے انہیں کیوں کہا ہے باندر؟ مینوں نہیں کہیا اوہنے بھائی، مینوں نہیں کہیا۔ آپ کو نہیں کہا؟ میرا اوہناں دا مذاق ہی نہیں ہیگا۔ اچھا، تو آپ کو کیا کہا؟ کلا کہا ہے آپ کو؟ کیا کہا ہے آپ کو؟ مینوں نہیں پتا۔ کوئی کچھ تو کہا۔ کلا کہی یا تو دیا وا توں یار۔ میں آپ کو بتاتا ہوں۔ ہاں۔ آپ ہماری ٹیم میں آئے ہیں، آپ کی سیلری جو ہے نا تقریباً 2 پلس ہوگی، ٹھیک ہے؟ 2 پلس؟ 200 روپیہ۔ 2 لاکھ سے زیادہ ہی ہوگی۔ ٹی اے ڈی اے آپ کو وہ الگ ملیں گے۔ یعنی وہ ٹیکس کاٹ کوٹ کے نہیں، نہیں، ٹی اے ڈی اے آپ کو 50-100 روپیہ بنے گا۔ عید آؤن ڈئی، ہنے لگ جا، تینوں فینیاں وی ملن گیاں، سوٹ وی ملوگا، جتی وی ملوگی۔ ہن لگ جا۔ میڈیکل انشورنس ملے گی مجھے؟ انشورنس ہے نا؟ او یار، جا یار، ایہنوں سمجھا یار بھائی فیصل ہن۔ او یار۔ یار، کی کردا نفری یار، یار، ویسے آپ نے یار، توں گھگی دا نشانہ بنھیا وا بئی توں ایں ہو کے توں ویکھنا وا تے توں مارنا وا اوہنوں۔ توں وی تے مینوں اک گل دس دے بئی ادھروں کیہڑی طرح تے ایسی لائٹ پین ڈئی، بڑا سوہنا دلیپ کمار لگن ڈیا۔ ایگزیکٹلی۔ اوداں دی تیرا منہ ویکھ تاں سہی۔ آپ نے لائٹ لے کر کرنا کیا ہے؟ آہ وی توں بڑا کتے ہساؤن ڈیا۔ کیمرہ مین نے کہا کہ آپ یہ آگے ہوگا نا تو لائٹ مر جائے گی۔ تو کیا ہو گیا، لائٹ مر گئی تو کچھ نہیں ہوتا۔ توں نا ساڈے لو سارے ہی مر گئے، توں وی مر گیا، کتے لتھ جا مگروں، ساڈے جان چھڈ دے۔ مگروں نہیں لہنا یار، ساڈی ٹیم دے وچ آنا وا۔ مگروں لتھ جا کیوں؟ توں مریا چوہا لے لا، مریا چوہا، جدوں کتے مسئلہ بنے۔ ایہہ سنگھیا کر۔ اینج نہیں کام کرنا یار، یہ دونوں نا، نہیں، نہیں۔ وہ مجھے نہیں پسند ہے۔ اوئے گھنٹہ سورج اگے کھلویا کر تے ایدھر تماکو دی دھونی لیا کر، ایہہ کریا کر، تیرا نک کھلے۔ نہیں، نہیں، یہ مجھے جگتیں مارنے کی پاگل ہیگے او یار، میں بھین نوں دسدا کوشش کر رہے ہیں۔ اوہ پھسیا پیا۔ نہیں، نہیں۔ اودھر گل تے سن لو، کی کہیا؟ کسے بندے دے جیہدے پیراں نوں بادی ہووے نا، اوہدی چپل لے، اوہ ایداں سنگھیا کر، تیرا نک سیٹ ہووے۔ یار، یہ کیا کہہ رہے ہیں؟ وہ کہہ رہے ہیں کہ آپ درست ہوں گے، وہ قبول کرتے ہیں، آپ کو ویلکم کرتے ہیں۔ اچھا، یہ کہہ رہے ہیں۔ 2 لاکھ سے زیادہ آپ کی سیلری ہوگی، گاڑی آپ کو ملے گی، فیول آپ کو ملے گا۔ آپ کو ملی ہے؟ آپ کو ملی گاڑی؟ ہیں؟ آپ کو گاڑی ملی ہے؟ بھین نے ایہناں نوں کہیا وا یار، مینوں وی دتی سی پیسے، اسیں علیحدہ گل ای کھا گئے آں فیر۔ اوڑ گیا جی۔ انشورنس کا کچھ کہہ رہے تھے، ملے گی نا انشورنس؟ ہاں، انشورنس، میڈیکل آپ کو جو ہے نا، میڈیکل وغیرہ وہ آپ کو ملے گا۔ Life insurance. او توں آؤندا ای 18ویں گریڈ دا ڈھاری لگنا وا، کی پتا لگ جائے گا توں دس۔ توں ساڈی ٹیم چ ایز اے نائب قاصد آ رہیا بئی تینوں میں انشورنس لوا دیاں فٹافٹ۔ اچھا، نہیں۔ اک منٹ، اک منٹ۔ انشورنس نہیں ہے۔ انشورنس وی ہیگی بھا جی، انشورنس وی ہیگی اے۔ اوہ تسیں لائف انشورنس ہونی چاہیے کہ اگر مجھے کچھ ہو جائے، ٹھیک ہے، ادھر ہی ہو ہی جاوے کتے۔ ہنے ہی ہو جاوے۔ آپ کے آفس میں ادھر بیٹھے بیٹھے مجھے کچھ ہو جائے تو کوئی تو فائدہ ہو نا۔ اک گل میں شرطیہ کہنا، تہانوں کچھ نہیں ہونا، اسیں مرنا، سانوں ہونا جو وی ہونا، سانوں میں دس سکاں۔ توں سانوں لینا، سانوں لینا، توں مارنا سانوں۔ گرمی بڑی ہے تو آپ لوگ توں اپنا انج انج کری جا، جھلی جا اپنے آپ نوں۔ ہے نا، وہ یار شیخ جی، میں پسینے کیوں آ رہے ہیں مجھے اتنے؟ ماسٹر نے کہیا، سکولے ماسٹر نے کہیا پیار نال، "قاسم بیٹا، کل والا سبق سناؤ۔" بس ماسٹر اینا کہیا وا۔ ماسٹر وچارا مر گیا، اوہ سکول بند ہو گیا وا۔ ایہدا ویاہ ہون لگا 80 سالاں بعد، اودوں کہن ڈیا سیگا، "2 ضرب 2۔" وی ایڈا پچھے آ توں۔ آپ مجھے آخری بات بتائیں۔ ہاں۔ آپ ہمارے ساتھ کام کرنا چاہتے ہیں؟ نہیں، نہیں، میں اس کے ساتھ کام کرنا چاہتا ہوں، آپ دونوں کے ساتھ۔ کیوں؟ اسیں نیزے مارن ڈئے تینوں؟ کی کیتا اسیں؟ نہیں، آپ دونوں مجھے نا، ایک وہ ہے، لگ رہا ہے کہ آپ بھی مجھے نا پسند نہیں کرتے۔ نہیں، نہیں، قاسم بھائی۔ اللہ معافی دے، ذرا نہیں۔ نہیں، نہیں، ایہہ نہ یار، ایداں اگلے دل آزاری ہوندی آ۔ تینوں میں جو کہیا سیگا کہ یار اوہنوں میسج کر دیں کہ نہ آیو بس۔ ہاں۔ اچھا، یعنی میں نہ آؤں؟ تو آپ نہ آئیں، ہم آ رہے ہیں آپ کے پاس سے۔ اچھا، ٹھیک ہے۔ ویلکم کرو اوہناں دا۔ اچھا، وی باقاعدہ طور تے اسیں سپورٹ کراں گے، اوہناں دے نال آں ان شاء اللہ تعالیٰ۔ جس طرح لوک تہاڈے نال محبت کردے، ایہناں نال وی کردے نیں۔ ہاں، میں اوہی گل کہن لگا سیگا کہ فیصل بھائی معذرت، فرید بھائی معذرت، قاسم بھائی معذرت۔ ناظرین، تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ ایتھے پچھے ہو کے، پچھے ہو کے کہہ، ایتھے کھلو کے کہہ۔ کیمرے توں آؤٹ ہو۔ ایتھے ٹھیک آ؟ لکھ دی فٹے مونہہ فرید تیرا ہی آ۔ وی توں گھوڑیاں دی دوڑ ویکھن ڈیا وا، وی توں اے ہو کے ویکھنا توں۔ ناظرین، تہاڈا بہت بہت شکریہ، تہاڈی محبتاں دا، تہاڈے پیار دا۔ ایہہ قاسم بھائی نال جسٹ شغل کری تے ایہہ شغل اسیں کردے ہی رہنا وا جد تک ساڈے ساہواں وچ ساہ وا تے تہاڈیاں دعاواں نال آ۔ قاسم بھائی دے نال لاہور اسیں شو کیتے سیگے تے مینوں ساریاں the idea سی، لیکن فرید ایہناں نوں فرسٹ ملاقات آ فرید دے نال۔ ان شاء اللہ گیم شو شروع کر رہے آں۔ قاسم بھائی نوں تھوڑا نا بولن چ پرابلم ہوندا اے، جیہڑا سٹائل کردے نا، اس سٹائل دے نال ایہناں نے وڈے وڈے آرٹسٹ جیہڑے نیں کھجائے آ۔ لیکن اسیں ایہہ جسٹ صرف تہانوں ہساؤن واسطے کردے آں، تاکہ جیہڑی اسیں اوہناں دی نقل لاؤندے آں، نہ کہ اسیں اوہناں دی دل آزاری کردے آں۔ تہانوں ایہدا کوئی مسئلہ تے نہیں ہوندا جیہڑا اسیں ایہہ کردے تہانوں؟ نہیں، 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 مجھے ایسا فیل ہوتا ہے کہ آپ لوگ نا ذہنی طور پہ ٹھیک نہیں ہو۔ نہیں، توں تے ایڈووکیٹ اے نا۔ تیرا تے چیمبر وا نا۔ فیر چھیڑتا اوہناں نوں۔ مسئلہ، اللہ معافی، توں تاں گوگل دی ویب سائٹ بنائی آ۔ ہیلو، اللہ حافظ کہو۔ مجھے ان کو دونوں کو دیکھ کر ترس آ رہا ہے۔ ترس کیوں آن ڈیا؟ یہ نہیں، وہ جس طرح سے حرکتیں کر رہے ہیں دونوں بیچارے نا۔ قاسم بھائی وائنڈ اپ دین گے تے تسیں اس وائنڈ اپ دا مزہ لینا۔ بہت شکریہ جی قاسم بھائی۔ جی، ناظرین، اسی کے ساتھ ہی آج کا پروگرام ختم کرتے ہیں۔ ان کو اور ان کو اجازت دیجیے، اور میرا اس پہ نا گیم شو ہوگا، ٹھیک ہے، ڈفرنٹ قسم کا، اور مختلف لوگوں کے ساتھ ڈفرنٹ گیمز کھیلوں گا، وہ بھی دیکھیے گا، ٹھیک ہے۔ اور ان لوگوں کے بھی جو ہے پروگرام جو بھی یہ کرتے ہیں تو وہ بھی نہیں دیکھنا، نہ دیکھیں، کوئی مسئلہ، آپ کی اپنی مرضی۔ ہائے!